او غمخار بڑا سونا کرم دے نیرا اٹیج وی جان جبل جبارا پٹیج وی جان حضور کو سر دعا نہ مگ دے دھان شکلاں وٹیج وی جان خزانہ پرانی سینہ نبی دا اے امبر تو وجہ پسینہ نبی دا اے کوثر زمانے تو آلہ جنت اے جنت تو آلہ مدینہ نبی دا اے رات مشکل کالی قبر دیا کرکھنے تیاری اوکھے سفر دیا اے رات مشکل ماما دے بتیرے کئی تھی جدا گئے کئی کھل دے انفل کنا گیا کئی کھل دے انفل کنا گیا سجنان دے کولوں اجی موں لکا گئے لک گئی شکل جو پل نہیں نظر دی ہے رات مشکل کالی قبر دی کرکھنا تیاری اوکھے سفر دی ہے رات مشکل جتنا بھرا بیٹھو اولا کے دوسری اللہ دے نبی فرمائے جیرا بندہ سورۃ اخلاص قل هو اللہ ترے دفعہ پڑھتے اللہ پورے ختم دا ثواب دے میرے اکابرین بزرگاں دا عقیدہ ہے زمین آسمان بدل سکتے قیامت تک پیچھے نبی دا فرمان نہیں بدل سکتا یہ میرے آقا دا فرمان ہے سارے ساتھی عقیدہ طور سے اور محبوب دا فرمان دے مطابق اولا کے دروسے ایک دفعہ سورۃ فاتحہ الحمدللہ ترے قل هو اللہ احد سورۃ اخلاص سے پڑھو دیوالی انشاءاللہ کال سے مولا عدیق اور محسب سے اگر کام کن اور ساتھی دعا کر سکتے سارے ساتھی پہلے تمام ماں باپ پڑھ دیں سارے ساتھی صلی اللہ علیہ وسلم